والیا راضی بنیا اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے پر رونیاں میرا پتر رکھیا نہیں کھولدا میرے آقا نے فرمایا لیا چاچی علی پاک میری گود وچ رکھ ہن منظر وے ولیاں دا سردار نبیاں دے سردار دی گود وچ آئے اللہ نے فرمایا سونیا تو کر میرے بندے پاک تے میں کرے ساں تیرے گھر والے پاک ایمانداری نہ دسو جیندیاں ذمہ واریاں عرشاں والا خدا پہ چاہندے وہ کتنے کوئی پاک ہو سن کتنے کوئی پاک ہو سن او میں انہاں پاک ہستیاں دا ذکر چھیڑا میاں محمد باشق رحمت اللہ علیہ نے دے کلام ہی توڑ دیتا آپ نے اس آیت مبارکہ دا بڑا مٹھا جان ترجمہ پیش فرمایا تیارے بے کڑی رحمت اللہ علیہ فرماندے نے آل نبی اولاد علی دے سونت شکل اونا دے نام لیا اے نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میلے اندر دی جون نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی گرامی قدر حضرات او کتنے کوئی پاک نے نوجوانوں جنولے 13 رجب المرجب دی رات آئے نبی کریم علیہ السلام تے حضرت مولا علی دی امی جان کعبے دا طواف پیا کرنیاں نے اچانک نبی کریم علیہ السلام نے موڑ کے ڈٹھا چاچی دے چہرے تے تکلیف دے آثار نے میرے آقا علیہ السلام نے فرمایا چاچی خیر عرض کر دیا کملی والے آئے ایوے لگتا جی میں بچے دی ولادت دا ویلا آ گیا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا چاچی جلدی کرو کعبے دا طواف پورا کرو عرض کر دیا کملی والے آئے ایوے لگتا جی میں کعبے دا طواف بھی پورا نہیں کیتا ویندا فرمایا جلدی نال گھر لگیا ونجو عرض کی دی کملی والیا گھر بھی نہیں جا سکتے اچانک کعبے دی دیوار پھٹ گئی فیصلہ اللہ نے کر چھوڑیا فرمایا ولی بھی میرا ہے گھر بھی میرا ہو سے فرمایا ولی میرا ہے گھر بھی میرا ہو سے گرامی قدر حضرات حضرت مولا علی پیدا ہوئے کعبے دے اندر من المسجد الحرام الى المسجد الاقصى کعبہ بھی مسجد ہے حضرت مولا علی نے کعبے دے وچ پیدا ہو کے تے مسجد وچ شہید ہو کے دسیا سنیو جے تے علی دے منن والے ہو یا تے کعبے آوا ہے یا مسجد وچ ونجا ہے ہو رہے کتھیں علی دے ملنگاں دے پیچھے نہ لگ ونجا ہے کسے نشئی کسے بھنگئی چرسی دے پیچھے نہیں لگ رہا یا تے کعبے آوا ہے یا مسجد وچ ونجا ہے گرامی قدر حضرات بس بھئی حضرت مولا علی دی ولادت ہوئی حضرت کعبے دے اندر حضرت مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد آپ کو چاہ کے گھر آیا جن ویلے میرے آقا علیہ السلام اپنی چچی دے گھر آئے فرمایا چاچی مبارک ہوئے اللہ نے بڑا سونا جا بیٹا عطا کیتا ہے عرض کر دیا کملی والیا راضی بنیا اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے پر رونیاں میرا پتر رکھیا نہیں کھولدا میرے آقا نے فرمایا لیا چاچی علی پاک میری گود وچ رکھ ہن منظر وے ولیاں دا سردار نبیاں دے سردار دی گود وچ آئے ولیاں دے سردار نبیاں دے سردار دی گود وچ آئے میرے آقا علیہ السلام نے اپنے لعابِ دہن دی گھٹی حضرت مولا علی کو عطا کیتے اس زبان دے حضور دی گھٹی گئے علی اکھا کھول کے اپنے مرشد دا چہرہ دیکھن لگ پائے اے زبان دے حضور دی لعابِ دہن دی گھٹی گئی نا کہ حضرت مولا علی نے اپنے مرشد دا چہرہ دیکھا ہاں نبی دے امام دا چہرہ دیکھن لگ پائے گرامی قدر حضرات اے او علی پیدا کعبے وچ ہوئے تے پہلی نگاہ دے اندر چہرہ مصطفیٰ ہوئے
ہاں کوئی پتر جمے اپنی ماں دیکھ دے، کوئی نانی دیکھ دے، کوئی چاچی دیکھ دے، کوئی تائی دیکھ دے، کوئی دئی دیکھ دے، وائلی تیری قسمت صدقے تھی وہاں پیدا کعبے وچ تے چہرہ مصطفیٰ دی نگاہ